کریم علیہ السلام نے انسانہ دے اندر انسانیت دے حق ونڈے ایو مجسمہ پہلے بھی موجود سی ایو شکل و صورت انسانیت دی پہلے بھی موجود سی پر بھائی بھائیاں نال ظلم پہ کر دینے اولاد ماں باپ تے ظلم و ستم پہ کر دینے ماں باپ اپنی اولاد تے ظلم و ستم پہ کر دینے بیوی شوہر دے حق ادا نہیں کر رہے شوہر بیوی دے حق دا کوئی احساس نہیں پر لجپال آقا تشریف لے آئے کائنات کے اندر بہار آ گئی نبی کریم علیہ السلام نے انسانہ دے اندر انسانیت دے رتبے تقسیم فرمائے گل اور یہ خامد نو بھی بڑی شان ملی ٹھیک ہے نا خامد نو بھی بڑا مقام سرکار دے آیا نصیب ہویا کیویں آقا علیہ السلام نے فرمایا کہ المرأۃ اذا صلت خمسہا سوانی جدو 5 نمازاں پڑھے وصامت شہرہا رمضان دے روزے رکھے وَأَحْسَنَتْ فَرْجَهَا اپنے جسم نو غیران دے سامنے ظاہر نہ کرے اپنے آپ دی حفاظت کرے 3 کام ہو گئے چوتھا کام اصل تو سنونے چوتھا 3 کام یاد رکھنے 5 نمازہ پڑھے رمضان دے روزے رکھے اپنے جسم دی حفاظت کرے بلی آگئی تے پورا خلفلہ بچ گیا بھی کی ہو گیا چلو ٹھیک ہے ہو گیا جو کچھ ہونا سی تسی ہوں نہیں دے توجہ ماشاءاللہ چلو ٹھیک ہے حاصل ہے ماشاءاللہ ہوں حدیث پاک کے توجہ کرتا ہوں اور اپنا توجہ نہیں کرتا 3 کام پہلا کام بلی آئی تو ساری گالی بلا شاید ایتے تانی بھول گئی تو یاد کو دورانی اچھا یاد ہے کئیاں نو یاد ہے عورت 5 نمازاں پڑھے رمضان دے 5 نہیں 3 ہاں 3 روزے رکھے 5 روزے دی گل 3 روزے رکھے وَأَحْسَنَتْ فَرْجَهَا تے اپنی حفاظت کرے غیران دے سامنے اپنے بدن نو نہ لے آوے یہ 4 کم تے 5واں کم آقا نے فرمایا اطاعت بعلہا اپنے خامن دی جائز گل مننے 4 کم اچھا اگر توجہ کرو تے 2 دا تعلق 2 کماں دا تعلق اللہ نہ ہے 5 نمازاں تے 3 روزے یہ رب دا حق ہے تے باقی 2 چیزاں اپنے جسم دی حفاظت کرے ایک خامندہ حق اس دی اطاعت کرے یہ بھی خامندہ حق اللہ نے 2 حق نبی کریم علیہ السلام نے 2 حق اللہ دے بیان فرمائے تے 2 حق خامند دے بیان فرمائے تے آقا نے فرمایا جیڑی عورت یہ 4 کم کر لوے فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ آقا نے فرمایا جس نے 4 کم کر لے وہ دے واسطے جنت دے سارے دروازے کھلے نے جڑے دروازے سے وہ دا دل کرے اس سے دروازے سے جنت داخل ہو جائے تے خامد نو لجپال آقا علیہ السلام نے حق عطا فرمائے اللہ رب العزت دے 2 حق ذکر کیے پھر 2 حق خامد دے ذکر کر کے آقا علیہ السلام نے عورت دی ذہن سازی کی کہ رب دے بھی حق ادا کری تے رب تو بعد اپنے خامد دے حق بھی ادا کری تینوں جنت دے سارے دروازے کھلے ہوئے ملن گے تے جس خامد نو ایڈا حق مل جائے پھر انہوں خوش ہو کے کیوں نہیں کہنا چاہیے انہیں کی نسبت اور کیا چاہیے ان کی نسبت ملے اور کیا چاہیے بن گئے امتی اور کیا چاہیے بن گئے امتی اور کیا بن گئے امتی اور کیا چاہیے اللہ رب العزت دے پیارے حبیب کریم علیہ السلام آئے اس اجڑے ہوئے زمانے دے اندر بہار آ گئی پہلے فضاواں سن آقا دے تشریف لے آیا بہار آ گئیاں پہلے اندھیرے سن روشنیاں آ گئیاں پہلے جناب آگ سی جہنم سی پھر جنت آ گئی بعض بہاراں آ گئیاں جس محبوب دی آیا
منانی چاہیے خدا دی قسم الحمدللہ اپنے پنڈ دے لوگ اس مبارک بات دے مستحق نے اگر کوئی ماں ہے سرکار دی تشریف آوری تے ہوگی خوشیاں منا رہی ہے اگر کوئی بیٹی ہے سرکار دی تشریف آوری تے ہوگی خوشیاں کر رہی ہے اگر کوئی بیوی ہے سرکار دی تشریف آوری تے ہوگی خوشیاں کر رہی ہے اگر کوئی بیٹا ہے اگر کوئی خامد ہے الغرض انسان دی مومن دی کوئی حیثیت ہے بچہ ہوئے یا بڑا نبی کریم علیہ السلام دی تشریف آوری تے خوش ہوندہ نظر آ رہا ہے سرکار نے جو حق دیتا ہے پتہ چلیا کہ احساس ہے اس نو بھی سرکار دے آیا سانو یہ حق نصیب ہو جائے نبی کریم علیہ السلام تشریف فرما سا تے ایک صحابی بیٹھا ہے اس صحابی دی بچہ آیا اس نے بچہ چوم کے بچے نے چومے اپنے بیٹے کی تے جویں آتی پالتی مار کے بیٹھا ہا تے بچے نو اس اپنے پٹ تے بہا لے تے ہوندا بھی عموماً ایویں بیٹھے ہوگی ساڈا بچہ آ جائے تے چوم کے یا گال نال لا کے اس نو اپنے پٹ تے بہا لیندے ہونا بھی ایویں چاہیے تے بھاویں گھر بیٹھے ہوئے بھاویں ڈیرے تے وڈیرڑیاں بندے بیٹھے ہوئے موڑ بھی ایویں ہونا چاہیے یہ نہیں بھی گھر پر بالا نال انج کریے تے بار ڈیرے تے بیٹھے ہوئے وڈیرڑے بندے بیٹھے ہوئے تے موڑ بالا نال انج پیار نہ کریے نا بال نال پیار بھاویں گھر بیٹھے ہوئے تے باہر بندیاں پیار کرنا چاہیے تانوں پتہ سرکار علیہ الصلوۃ والسلام تشریف فرما سن تے غالباً حسن یا حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں چ کوئی ہستی تشریف لے تے سرکار نے چومیا تے کسی نے اعتراض کیتا کہ اساں تو باڑاں کدی نہیں چومیا تے سرکار نے فرمایا جے تیرے دل چ رب رحمت کڈ لئی تو میں کی کراں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دل چ رب رحمت کڈ لئی تو میں کی کراں سبحان اللہ میں کی کراں مطلب ہے کہ سرکار بندیاں دی تشریف فرمانے سرکار کو بڑا بندہ تو ہو کوئی نہیں نا بے شک تے جے او بندیاں چ بیٹھ کے تے اپنے لاڈلے نو چوم سکدے تے سانو کی ہوندا شرمانا نہیں چاہیے وڈیرے بندے بیٹھے جی پرانے آئے دورو دورو یہ تو بلا جناب رجوع دے سید ہیں تو انہوں سے اپنے باڑا میں مل لاتا نہیں جو بھی ہو اس سیدان دے تے نانے نے باڑا تو چوم کے بھی کھایا ہے بے شک اچھا وہ جیڑی اصل گل میں سناؤں کہ سرکار اس صحابی نے بچے نو چومیا تے چوم کے پٹ تے بہا لیا تے تھوڑی دیر ہوئی تے بچیاں نو ماں نال بھی پیار ہوندا تے باپ نال بھی پیار ہوندا تے اج کل تو پتہ نہیں ماواں نال باپ نال ڈیر پیار ہے یقین حساب بنے اچھا او تھوڑی دیر تو بعد او دی ایک بچی چھوٹی جئی او بھی آ گئی اس کی کیتا اس بندے اس بچی نو نہ چومیا تے نہ پٹ تے بایا سامنے ہوئے تے بہا تے سرکار نو گل پسند نہ آئی آقا علیہ السلام نے فرمایا تو انصاف نہیں کیتا انصاف نہیں کیتا کہ بیٹے نو تو چوم کے پٹتے بہایا ہے تے دین چومے تو بغیر سامنے ہوئے تے بہا دیتا ہے یہ انصاف نہیں کیتا حضور بچیاں چ بھی حق ونڈ رہے سبحان اللہ بچیاں چ بھی حق ونڈ رہے تے حضور دے آیا یہ سانو سارے حق ساری عزتاں ساری شاناں نصیب ہویاں